اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ اور او لوگ جڑے کتاب نو مضبوطی نال پکڑ دینے اور نماز قائم کر دینے، بے شک اسی جڑے اپنی اصلاح کرن انہاں دا اجر ضائع نہیں کر دے۔ واجب الاحترام سامعین محترم، اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام آقا دو جہاں امام الحرمین، امام الانبیاء، امام القبلتین، امامنا فی الدنیا امامنا فی الآخرہ، میرے اور تہاڈے دلاں دی بہار سید الثقلین شفیع المذنبین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے اللہ دے حضور دعا ہے خطبہ جمعہ دے شروع ہون تو پہلے جننے بھی تسی دوست احباب ماشاءاللہ کافی تعداد دے نال تسی مسجد اندر تشریف فرماؤ، میری قلبی اور دلی دعا ہے اللہ جو اے مقصد لے کے آئی، جو انہاں دے دل دی جائز اور نیک خواہش ہے اللہ اپنی رحمت نال پوری فرما۔ الہ العالمین اگر کوئی بیمار ہے اپنی رحمت نال شفاء کامل عاجلہ عطا فرما، اور یا رب العالمین ساڈا کوئی پیارا اس دنیا تو ٹر گیا، کسے دے والدین، کسے دے بہنا بھائی، کسے دے دوست احباب، آل اولاد، رشتہ دار، اللہ اپنی رحمت دے نال جتنے ساڈے پیارے اس دنیا تو ٹر گئے کروٹ کروٹ جنت الفردوس اندر اعلیٰ مقام عطا فرما۔ عزیز ساتھیوں، بھائیوں، دوستوں، بزرگوں، اختصار دے نال اج دے خطبہ دے اندر میریاں 3 باتاں ہون گیاں۔ تینے باتاں نماز دے متعلق نے۔ پہلی بات نماز دی فضیلت کی ہے، دوسری بات نماز نو چھڈن دا نقصان کی ہے، تیسری بات جیڑے نماز پڑھ دے نے لیکن انہاں دی نماز انہاں نو جہنم چ لے جائے گی۔ 3 باتاں اج دے میں مختصر خطبہ دے اندر بیان کرنیاں نے۔ دعا فرماؤ اللہ مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ موضوع یقیناً بہت ٹف ہے، بہت مشکل ہے، لیکن اگر اللہ نے توفیق دیتی انشاءاللہ العزیز اللہ ضرور بیان کروائے گا۔ تو میرے پیارے بھائیوں، دوستوں، بزرگوں، پہلی بات ذہن چ رکھنی چاہیے ہمیشہ انسان اس دنیا تے آیا ہے او دا ایک مقصد ہے عبادت۔ جتنیاں بھی عبادات نے
ساری عبادات دے اندروں ساریاں عبادتاں دے اندروں افضل جیڑی عبادت ہے وہ ہے نماز، کیونکہ نماز دے ذریعے رب دا قرب ملدا ہے، نماز دے ذریعے رب دا پیار نصیب ہوندا ہے، نماز دے ذریعے نبی علیہ الصلوۃ والسلام دا جنت اندر قرب ملے گا، نماز دے ذریعے اللہ دنیا دے جننے بھی گناہ نے اپنی رحمت نال معاف فرماندے نے، اور نماز دے ذریعے قبر دے عذاباں تو بندہ بچدا ہے، نماز دے ذریعے پل صراط تو آسانی نال بندہ گزر جائے گا، نماز دے ذریعے جہنم تو محفوظ رہے گا۔ جیڑا بندہ نماز پڑھدا ہے نماز دی وجہ نال اللہ تعالی جنت عطا فرمان گے۔ جنت دے دروازیاں دے اندروں ایک دروازے دا نام ہے باب الصلاۃ، جیڑا بندہ نمازی ہے اس دروازے اندروں آواز پے گی اور ٹھنڈے پانیاں نال وضو کر کے اور مصلے تے کھڑے ہونے والے اور تہجداں پڑھنے والے او فجر ٹائم مسجد تے حاضری دین والے زور ٹائم مسجد اندر آنے والے، عصر ٹائم مسجد اندر آنے والے، اور لوگ اپنے چوکاں چرہٹیاں تے بیٹھے، جناب ڈیریاں تے بیٹھکاں تے بیٹھے ساریاں نو کراس کر کے مسجد اندر آنے والے اور مغرب اور عشاء دی نماز پڑھن والے اللہ اکبر اللہ، اور سارے معاملات نو ایک سائڈ تے کر کے مسجد اندر آنے والے تیری بڑی شان ہے، تیری بڑی فضیلت ہے، اج میں تینوں اے انعام دینا چاہنا وا کہ تو میری جنت اندر باب الصلاۃ دے اندروں میری رحمت دے نال داخل ہو جا۔ اللہ اکبر اللہ، بڑی فضیلت ہے نماز دی، بڑی فضیلت ہے، جیڑا مومن ہے مومن دی معراج ہے نماز، اللہ تعالیٰ دے طرفوں ملیا ہوا تحفہ ہے نماز۔ تو میرے پیارے بھائیوں، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ نماز پڑھدا ہے نا، نماز زور پڑھدا ہے، اگے جدو اثر پڑے گا درمیانی جتنے گناہ نے رب تعالیٰ اپنی رحمت نال معاف فرما دیندے نے، پھر جناب اثر پڑھدا ہے، مغرب پڑھدا ہے، درمیانی جننے گناہ نے نماز دی برکت نال اللہ معاف فرما دیندے نے، اور پھر اسی طرح جیڑا بندہ عشاء پڑھدا ہے درمیانی وقفے اندر مغرب اور عشاء دے جننے بھی گناہ ہوئے نے اللہ تعالیٰ اپنی رحمت دے نال معاف فرما دیندے نے، اور پھر رات نو ستیاں گناہ ہو جاندے نے۔ عشاء دی نماز پڑھ کے گیا ہے، فجر دی پڑھ لی سو، اتنی بڑی لمبی رات 8-10 گھنٹیاں دی رات گزاری سو، اگرچہ گناہاں اندر گزر گئی ہے لیکن فجر دی نماز پڑھے گا رب تعالیٰ اپنی رحمت نال سارے گناہاں نو معاف کر دے گا۔ یہ ہے نماز پڑھنے والیاں دی فضیلت۔ تے جیڑے بندے نماز نہیں پڑھ دے انہاں دے متعلق بھی اللہ تعالیٰ دا قرآن سماعت فرما لو۔ اللہ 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 بیان کرنا، جیڑے بندے نماز نہیں پڑھ دے انہاں دے متعلق بیان کرنا بڑا مشکل ہے، بڑا ٹف ہے، بڑے بڑے ناراض ہو سکتے نے، لیکن حق بات بندے نو کرنی چاہیے۔ حق بیان کرن دا کادا ڈر ہے؟ اللہ اکبر اللہ، اللہ تعالیٰ دا قرآن سماعت فرما لو۔ سب تو پہلے جیڑی میں ایت خطبہ دے اندر پڑھی ہے اس ایت نو سماعت فرماؤ۔ اے میرے محبوب پیغمبر جناب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم، اعلان فرما دیو والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ اللہ فرماندے نے جیڑے بندے میری کتاب نو یعنی میرے قرآن نو مضبوطی نال تھام لیندے نے، جو قرآن کہندا ہے اس نو من لیندے نے، جس کام تو قرآن ڈکدا ہے اس تو رک جاندے نے، پھر اس تو بعد جناب نماز قائم کر دے نے۔ نماز دے قائم اور پڑھن دے متعلق
اللہ تعالیٰ نے کموں پہ 700 مرتبہ اس قرآن دے اندر ذکر فرمایا ہے، اور پھر اللہ تعالیٰ فرماندے نے اِنَّا لَا نُضِيعُ أَجْرَ الْمُصْلِحِينَ۔ اللہ فرماندے نے جڑے بندے اپنی اصلاح کر دینے، جڑا بندہ دلوں اپنی اصلاح کرے، خطبہ جمعہ سنے، درس سنے، قرآن پاک دا ترجمہ سنے، جناب کسے مولوی صاحب دی تقریر سنے، کسے علامہ صاحب دا درس سنے، تے اس درس تو بعد اپنے اندر تبدیلی لے کے آندا، چینجنگ آ جاندی ہے، اللہ تعالیٰ فرماندے نے اگر انہیں اپنی اصلاح کر کے اپنے آپ نو بدل لیا، اسی ایدا اجر کدے بھی ضائع نہیں کران گے۔ اللہ اللہ اللہ، آئیے جڑے لوگ نماز تو دور نے، جنہاں نو نماز نال نفرت ہے، جنہاں نو نماز نال پیار کوئی نہیں ہے، جنہاں نو نماز نال محبت کوئی نہیں ہے، اللہ تعالیٰ کی فرما رہے نے فَخَلَفَ مِن بَعْدِهِمْ خَلْفٌ أَضَاعُوا الصَّلَاةَ وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا۔ جڑے بندے نماز نو ضائع کر دینے، جڑے بندے خشاعت دی پیروی کر دینے، مال دولت دے پیچھے لگے نے، جی بینک بیلنس جمع کر لئیے، کوٹھیاں قلعے جمع کر لئیے، جناب ارباں تے خرباں جمع کر لئیے، خشاعت دے پیچھے لگے نے، انہاں دی حسرت اے جناب 2 قلعے خرید لینے 4 بن جان، 4 خرید لینے 10، کوئی اعتراض نہیں۔ اگر اللہ نے ہمت دیتی ہے، دولت دیتی ہے، اگر تم 20 خرید لے کوئی حرج نہیں، لیکن اللہ تعالیٰ فرماندے نے نماز نو ضائع نہیں کرنا، نماز نہیں چھڑنی، کاروبار بھی کرنا، سارے معاملات کرنے نے، پر بولو نماز چھڑنی، نماز نہیں چھڑنی ہے۔ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا، جڑا بندہ نماز نہیں پڑھے گا، جڑا بندہ نماز نو ضائع کر دوے گا، اللہ فرماندے نے ان قریب اساں انہاں نو وادی غش دے اندر ڈال دیواں گے۔ ہن وادی غش کی ہے؟ مفسرین نے بڑی تشریح فرمائی ہے، اللہ اکبر کبیرہ۔ جڑے جہنمی نے نا، جہنم دے مختلف طبقے نے، اوپر والی جہنم، نیچے والی جہنم، پھر نیچے والی، سٹپ بائی سٹپ، یعنی چلدا آئے نیچے نیچے، جڑی آخری جہنم ہے نا، اس جہنم دے اندر جننے جہنمی ہونگے جناب، جہنم اوپر والی جہنم، پھر نیچے والی جہنم، نیچے والی جہنم، جڑے لوگ اوپروں سڑنگے انہاں دا پیپ، انہاں دا خون جناب جل جل کے نیچلے طبقے اندر آئے گا، پھر نیچے آخری جڑا جہنم دا حصہ ہے اوتھے جناب سارے جہنمیاں دا خون پیپ زخماں دا جمع کر کے ایک جگہ تے جمع ہو جائے گا، پھر کنواں بن جائے گا، پھر نہر چل پوے گی۔ ہائے اللہ میری توبہ، کنا نقصان ہے۔ اللہ تعالیٰ فرماندے نے جڑے بندے نماز نہیں پڑھ دے، جتھے جہنمیاں دا خون جمع ہوئے گا، اسی اوتے بے نماز نو سٹ دیواں گے۔ ہائے اللہ میری توبہ۔ تے جڑے پڑھن گے اللہ اللہ اللہ، اللہ قرآن اندر فرما رہے نے جہنمی جہنم اندر ٹر جان گے، جنتی جنت اندر ٹر جان گے، قسمت والے جنت اندر، بد قسمت جہنم اندر ٹر جان گے۔ جدوں جہنمی جہنم اندر تے جناب جنتی جنت اندر ہون گے، جنتی بالا خانیاں تے چڑھ کے، چباریاں تے چڑھ کے، جناب اوپر والے فلور تے چڑھ کے
آخری بلڈنگ تے چڑھ کے جنتی جڑے جناب پوچھن گے ہاں بھئی تسی جہنم اندر کیویں آئے جے؟ یار کوئی کسے دا چاچا ہوئے گا، کسے دا ماموں ہوئے گا، کتے بھانجا ہوئے گا، کتے بھتیجا ہوئے گا، ادھے جناب اس طرف ہون گے ادھے اس طرف ہون گے، تے جڑے نمازاں پڑھ دے ہون گے، جڑے جنتاں دے اندر ہون گے، جہنمیاں تو سوال کرن گے اوے چاچا جی، ابا جی، دادا جی، نانا جی، مامو جی، او بھتیجیا بھانجیا بھراوا تو کیویں جہنم اندر آیا ہے؟ ہائے اللہ میری توبہ، یار بیان نہیں کیتا جا سکدا، کتنا مشکل مرحلہ ہوئے گا۔ اے جنتی پوچھن گے تسی جہنم اندر کیویں آئے ہو؟ جواب کی ملے گا؟ اے نہیں آکھن گے اسیں ڈکیٹی کر دے ساں، اے نہیں آکھن گے اساں چوریاں کر دے ساں، اے نہیں آکھن گے اساں لوکاں دا حق مار دے ساں، اے نہیں آکھن گے اسی فلاں کر دے ساں فلاں کر دے ساں۔ اے ایک ہی جواب دین گے فی جناتی یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ جواب ملے گا اسی جہنم اندر اس واسطے آیا نماز نہیں سی پڑھ دے۔ اللہ اکبر اللہ۔ پہلی بات جڑے لوگ نماز پڑھ دے نے بڑی شان ہے، تے جڑے نہیں پڑھ دے بڑی جناب ویل وادی جہنم ہے۔ تے دو گلاں میریاں پوریاں ہو گیاں، تے یعنی جڑے لوگ نماز پڑھ دے نے انہاں دی بڑی شان ہے، تے جڑے نہیں پڑھ دے انہاں واسطے بہت بڑا عذاب ہے۔ دعا فرماؤ ذرا درد دل نال آمین کہنا، الہ العالمین سانو پکا سچا نمازی بنا، آن والیاں نسلاں اولاداں قیامت تک جنی بھی ساڈی نسل آئے یا اللہ ساڈی نسل اندر نماز رکھ دے، اللہ ساڈی نسل اندر نماز رکھ دے، اللہ آل اولاد نو نمازی بنا دے۔ تو میرے پیارے بھائیو دو گلاں پوریاں، جڑے نماز پڑھن گے انہاں واسطے جنت بڑی شان، تے جڑے نہیں پڑھن گے بڑا عذاب۔ تیسری گل جڑی میں تمہید اندر دسی ہے، جڑے پڑھ دے نے انہاں واسطے بڑا نقصان۔ وہ کیڑی نماز ہے؟ نماز پڑھ کے بھی جناب بندہ مار کھائے گا، نماز پڑھ کے بھی سوٹے پین گے، نماز پڑھ کے بھی اللہ میری توبہ۔ آئیے اس جڑا تیسرا ٹاپک ہے، اے تیسری جڑی بات ہے ایتھے 5-7 گلاں کرنا چاہنا کہ نماز جڑے نماز پڑھ کے بھی مار کھان گے، نماز پڑھ کے بھی جہنم اندر جان گے، او کیڑے لوگ نے؟ اللہ اکبر اللہ۔ اللہ دا حکم ہے والذین یمسکون، دعا کرو اللہ سانو انہاں چوں نہ کرے، اچھی کہہ دیو آمین۔ یا اللہ جڑے نماز پڑھ کے بھی جہنم چ جان سانو انہاں تو محفوظ فرما لے۔ اللہ قرآن اندر فرما رہے نے والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ، اللہ فرما رہے نے کہ جڑے لوگ قرآن نو مضبوطی نال پکڑ دے نے، واقاموا الصلاۃ نماز نو قائم کر دے نے، انا لا نضیع اجر المصلحین، تے جڑے اپنی اصلاح کر لیندے نے، کمیاں پیشیاں ہوندیاں نے، بڑیاں بڑیاں بندے اندر رہندیاں سہندیاں اونچ نیچ ہو جاندیاں، کمیاں پیشیاں ہو جاندیاں نے، مسئلے دے نا پتہ ہون دی وجہ نال بندہ بڑا کچھ کر بیندا ہے، تے اللہ تعالیٰ فرماندے نے انا لا نضیع اجر المصلحین، جڑے لوگ اپنی اصلاح کر دے نے اسی انہاں دا جڑا اجر ہے ضائع نہیں کر دے۔ آئیے پہلی جڑی بات ہے، جڑے
جڑے نماز پڑھتے نے انہاں واسطے کی نقصان ہے؟ جویں دی رب نو چاہیے اویں دی نہیں پڑھتے، نقصان کی ہے؟ فویل للمصلین۔ اللہ اکبر، اللہ میری توبہ، اللہ سانو اینا چنا کریں۔ اگر تسی ترجمہ جان دے ہوندے ہل جانا سی جناب، تہاڈا دل جڑا نا ڈر جانا سی۔ اللہ فرماندے نے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ تعالیٰ فرماندے نے جڑے نمازاں پڑھ دے نے، نمازاں پڑھن والیاں واسطے ویل، نماز پڑھن والیاں واسطے جہنم، نماز پڑھن والیاں واسطے جہنم اگ، جہنم اندر جلایا جائے گا، جہنم اندر ساڑیا جائے گا۔ اللہ جی کیڑے نمازی نے جڑے نماز پڑھ کے بھی نرم گرم بسترا چھڑ کے، سردیاں اندر سارے کام کاج چھڑ کے، اللہ جی ٹھنڈے پانیاں نال وضو کر کے پھر بھی جہنم اندر جان گے۔ اللہ فرماندے نے ہر نمازی نہیں، او نمازی جڑا نماز دے اندر سستی کردہ ہے۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ جڑا بندہ اپنی نماز اندر سستی کردہ ہے، آئیے پہلی بات ذرا توجہ نال سنیے، سستی دے اندر کیڑی بات آندی ہے؟ بلا وجہ بندہ جماعت چھڑ دیندا ہے۔ اذان سنیے نماز بھی پڑھنی سو، یہ نہیں کہ نہیں پڑھنی، نماز بھی پڑھنی سو، بیٹھا ہے اپنے کام کاج اندر لگے ہے جناب، محفل نہیں چھڑ رہا، چولہے تے بیٹھا ہے، اگ تے بیٹھا ہے، اور پھر اپنی مصروفی ہے محفل تے بیٹھا ہے، ڈرامے تے بیٹھا ہے جی آ سین ختم ہو جائے، ڈرامہ کسے پاسے لگ جائے، نماز پڑھی لواں گے، اور پھر اس تو بعد جناب فلم مک جائے، نماز پڑھی لواں گے، بیٹھا ہے نماز پڑھن واسطے نہیں آ رہا۔ لوگو گل سن لو، حالت جنگ بھی ہوئے پھر بھی جماعت دی چھٹی نہیں، اسی تے کوئی عذر نہیں ہوندا جناب جماعت چھڑ دینے ہاں۔ حالت جنگ ہوئے ادھر دشمن بھی جناب اسلحہ لے کے کھڑا ہوئے، دوویں جناب مسلماناں تے کافراں دیاں صفاں بنیاں ہون، آمنے سامنے جنگ جاری ہوئے، ادھروں انہاں دیاں گولیاں ادھروں انہاں دیاں گولیاں آ رہیاں ہون، تلواراں چل رہیاں ہون، بمب چل رہے ہون۔ اللہ فرماندے نے جدوں نماز دا ٹائم ہو جائے، ادھے جڑے نے اے دشمن لڑن گے، جڑے ادھے لوگ جماعت کرا کے نماز پڑھن گے، نہیں کلے کلے پڑھ لو، نہیں نہیں، حالت جنگ دے اندر بھی اللہ تعالیٰ فرما رہے نے بغیر جماعت دے نماز نہیں پڑھنی۔ جڑا بندہ بغیر جماعت تو نماز پڑھدا ہے کوئی عذر بھی کوئی نہیں ہے، بغیر کسے عذر دے نماز پڑھدا ہے، اللہ فرماندے نے فویل للمصلین، جڑے لوگ نمازیاں واسطے ویل، جڑے نماز اندر سستی کر دینے۔ کہو گے قاری صاحب اس تو کوئی وڈی ہور دلیل بھی دیو، کیڑا نماز دی جماعت تو بغیر بھی بندہ نماز پڑھ لے کی رجے ہو ہی جاندی ہے نا، بندہ اگر ایک جگہ تے بیٹھا کی ہویا باچ پڑھ لے، نماز تے پڑھ دے نا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا فیصلہ کن حدیث سنیے، بخاری دے اندر حدیث موجود ہے، حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما اس حدیث دے راوی نے، عبداللہ ابن مکتوم نبینا صحابی ہے، لوگوں ذرا توجہ نال سماعت فرمانا، نبینا صحابی اکھاں تو نبینا نظر نہیں آندا، سوٹی پھڑیے چلدا چلدا اللہ دے نبی دی خدمت دے اندر حاضر ہویا، سوٹی دے آسرے تے چلدا آ رہا ہے، آ کے عرض کردے سونیا محبوبہ، ذرا توجہ میرے ور رکھے آجے یار، آ کے عرض کردہ سونیا محبوبہ
نظر نہیں آندا اکھاں تو نبی نام کئی بندے آندے نے نا جی عذر ہوئے ماڑا موٹا بندہ گھر چ پڑھ لے کی رجے بعد جماعت چ پڑھ لے جماعت تو بغیر پڑھ لے کی رجے آئیے ذرا سمجھیے حدیث نو مسئلہ سمجھیے مسئلہ ذہن اندر بٹھائیے نبی علیہ السلام دے کول آ کے عرض کر دے سونیا محبوبہ مینوں نظر نہیں آندا ایک عذر پھر کہن لگا سونیا محبوبہ بوڑھا ہو چکے ہیں دو عذر پھر عرض کر دے سونیا ہڈیاں دے اندر مکھ بھی ختم ہو گئی ہے بڑا کمزور ہو گیا وہاں تین عذر چوتھا عذر پیش کر دے سونیا محبوبہ راستے دے اندر کانٹے دار درخت جھاڑیاں درختاں دیاں کنڈیاں والے درخت چار عذر ہو گئے پنجواں عذر پیش کر دے اللہ دے نبی جی جیڑا میرا راستہ ہے میرا جیڑا رستہ ہے اے دے اندر کیڑے مکوڑے نے سپ تے ٹھوئے نے اور پھر عرض کر دے اللہ دے نبی جی مینوں کوئی لے آن والا بھی نہیں ہے میری بازو تو پکڑ کے کوئی مسجد اندر لے آن والا ہی نہیں ہے سونیا محبوب میرے آجڑے چند عذر نے کیا میں گھر اندر نماز پڑھ لیا کرام آقا فرماندے نے ٹھیک ہے پڑھ لیا کر ہائے اللہ میری توبہ میرے نبی کیوں فرماندے اس واسطے میرے آقا نے فرمایا کہ میرے نبی رحمت للعالمین نے اللہ دے نبی دے اندر رحمت للعالمین نے جوش ماریا اینے اس بندے اندر عذر نے اینو گھر دے اندر نماز پڑھن دی اجازت ہونی چاہیے اللہ اکبر کبیرہ تھوڑا جے اس طرح نکلیا چل کے پیچھے گیا خوشی خوشی آ رہے ہیں جی چلو میرا جڑا عذر قبول ہو گیا گھر دے اندر نماز پڑھ لیا کرانگا پھر آقا فرماندے نے او میرے صحابیان من سامی الندام اللہ اکبر کبیرہ اللہ دے نبی فرماندے نے کیا اذان سندا ہے کہ نہیں کیا اذان دی آواز تیرے کناں چ پیندی ہے کہ نہیں اے عرض کردا انہیں جھوٹ نہیں بولیا انہیں نہیں آکھیا کدے پے جاندی ہے کدے نہیں پیندی حالانکہ سپیکراں دا دور نہیں ہن تے جناب سپیکر وقت ود لگائے جاندے نے تاکہ آواز زیادہ تو زیادہ لوگاں تک پہنچے انہیں کوئی عذر پیش نہیں ہے انہیں اے نہیں آکھیا کہ جی نہیں سنائی دیندا سچ بولے ہے اسیاں میں ماڑی جی گل ہوندی ہے جتے سانو پتا ہوئے نا ایتھے مینوں روپے دا صرف نقصان ہے تے اکھ وٹ جاؤ اکھاں بند کر کے جھوٹ بول لو تے جناب 1000 روپے دے فائدے پیچھے اور جھوٹ بول دو 2000 پیچھے جھوٹ بول دو اوے تینوں اگر کروڑ دا بھی تیرا خسارہ ہو رہا ہوئے جھوٹ نہیں بولنا کیوں جیڑا بندہ جھوٹ بولدا ہے جھوٹ دی جیڑی کمائی ہے او دے اندر برکت نہیں او برکت اڑ جاندی ہے اگر سچ دی کمائی ہے تھوڑی جی اللہ او دے اندر برکت پا دیندے اللہ اکبر کبیرہ میرے آقا فرماندے نے کیا تینوں اذان سنائی دیندی ہے جی اللہ دے نبی جی اذان سندا واں آقا فرماندے نے جے اگر تو اذان سن دین پھر تینوں جماعت دی چھٹی نہیں ہے پھر تو گھر اندر نماز نہیں پڑھ سکدا مسجد اندر آنا ہوئے گا مسجد اندر آ کے با جماعت نماز ادا کرنی ہوئے گی جڑے بندے اپنی نماز اندر سستی کر دینے لوگوں سن لو اللہ تعالیٰ انہاں لوگاں نو جہنم اندر سٹے گا اور پھر اے صحابی اے جناب جھاڑیاں دے اندروں چلدا چلدا سوٹی اے دے ہاتھ اندر ہوندی سی مسجد اندر آندا زور ٹائم بھی آندا عصر ٹائم بھی آندا مغرب ٹائم بھی عشاء ٹائم بھی فجر ٹائم بھی تہجد دے ٹائم 1.5 گھنٹہ پہلے آ جاندا مسجد اندر اے دا مسجد اندر آنا میرے نبی نو اینا
اینا پسند آیا۔ آقا فرماندے نے کہ میرا اے جڑا ابن مکتوم صحابی ہے اس نو میری مسجد دا مؤذن ہی بنا دے وہ، یعنی اے دی حاضری پوری سی، نبی نہ ہون دی وجہ نال مسجد اندر اینی حاضری پکی ہوئی۔ آقا فرماندے نے جدو میرا صحابی فجر دی اذان کوے ادو کھانا پینا بند کر دیا کرو، یعنی مؤذن بن گیا۔ میرے نبی نو اینا پسند آیا اور لوگوں نبینا سے آبی ہو کے مؤذن بن گیا نماز اندر پوری حاضری دی وجہ نال۔ اور پھر اسی طرح اللہ تعالیٰ فرما رہے نے والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین۔ جڑے لوگ نماز پڑھ دینے کتاب نو مضبوطی نال پکڑ دینے تے اپنی اصلاح کر دینے، پیچھے جو ہو گیا سو ہو گیا، جیڑیاں نمازاں چھٹ گیاں سو چھٹ گیاں، ایندہ تو بعد جماعت نہیں چھڑاں گے، مسجد اندر آوان گے۔ جیڑے لوگ اپنی اصلاح کر دینے اللہ فرمان دینے اسی انہاں دا اجر ضائع نہیں کر دینے۔ آئیے دوسری بات، جڑے نماز پڑھ دینے جویں دی رب نو چاہی دیئے، اگر اویں دی نہیں پڑھ دے انہاں واسطے کی نقصان ہے۔ جڑے بندے اپنی نماز نو اطمینان نال نہیں پڑھ دے، ٹھہر ٹھہر کے نہیں پڑھ دے، سکون سکون نال نہیں پڑھ دے، ایسے نمازی دے متعلق اللہ فرما رہے نے اساں ایسے نمازی نو جہنم اندر سٹ دیاں گے۔ نماز بھی پڑھی، نماز بھی پڑھی، ٹھنڈے پانی آنر وضو بھی کیتا، ساریاں محفلاں دنوں بھی چھڑ کے آیا، لیکن پھر بھی جہنم اندر جا رہے ہیں۔ کیوں؟ اے دی نماز اندر اطمینان نہیں ہے، اے دی نماز اندر ٹھہراؤ نہیں۔ نماز پڑھنی ہے ٹھہر ٹھہر کے پڑھنی ہے، قیام کیتا ہے پھر رکوع جانا ہے، رکوع دے اندر دعاواں پڑھنیاں نے، پھر رکوع تو اٹھنا ہے تے جناب پھر کھڑے ہونا ہے، دعا پڑھنی ہے، سمی اللہ لمن حمیدہ ربنا ولک الحمد حمدن کثیرن طیبا مبارکن فی۔ اے نہیں رکوع تو میں ویکھدا اپنی مسجد اندر بھی اے صورتحال دیگر بھی کتے جائیے، اے صورتحال رکوع تو اجے اٹھے نہیں فوری جناب دوبارہ سجدے چلے گئے، سجدے تو اجے اٹھے نہیں فوری دوسرے سجدے اندر چلے گئے۔ نانا میرے ویریو، میرے پیارے مسلمان بھائیو، رکوع کرنا ٹھہر ٹھہر کے کرنا ہے، اور پھر رکوع تو بعد نبی پاک فرماندے نے ایک رکن تو بعد جدو دوسرا رکن ادا کرنا ہڈیاں اپنی اپنی جگہ تے آنیاں چاہی دیاں نے، یعنی رکوع تو بعد جدو رکوع تو بعد اٹھنا دعا پڑھنی ہے نا، پھر جناب اپنی ہڈیاں اپنی جگہ تے، پھر سجدے اندر، سجدے تو بعد پھر ٹھہر کے دعا پڑھنی ہے، جدو ہڈیاں اپنی جگہ تے آ جان پھر اگلے سجدے واسطے جانا ہے۔ اے نہیں سدھا اجے ہویا نہیں چل بھی جی میں پیچھے پولیس لگی ہوئے، نانا میرے پیارے بھائیو نماز اندر ٹھہراؤ ہونا چاہیے جنہ ہو سکے۔ اور پھر میرے نبی دا ایک صحابی بخاری دے اندر اے روایت آن دیجئے، حضرت ابو ہریرہ اس روایت دے راوی نبی علیہ السلام دے کول ایک میرے نبی مسجد اندر تشریف فرمانے، ایک نکر تے ایک صحابی آیا، کوئی عام بندہ نہیں، صحابی رسول آیا، چونکہ اجے انہوں پتہ نہیں پورا اسلام دے اندر اجے نواں نواں ہی داخل ہویا ہے، سارے ارکان دا پتہ نہیں، نماز دے طریقے دا اجے پتہ نہیں سی، تو میرے نبی علیہ السلام دے کول آیا، نماز پڑھی ایک سیڈ تے، جناب نماز پڑھ کے جان لگیا نبی پاک نو سلام پیش کر دے، اللہ دے نبی جی السلام علیکم، میرے آقا نے ایدی سلام دا جواب دیتا، سلام دی جواب دین تو بعد ایتھے ایک اور مسئلہ بھی ثابت ہویا، اگر بندہ نماز پڑھ کے امام نہ سلام لے لوے تے کوئی حرج نہیں،
اے صحابی نے نماز پڑھی، نماز پڑھن تو بعد میرے نبی نے سلام لیا تے نبی پاک نے دی سلام دا جواب دیتا۔ آقا فرماندے نے ارجی فصلی فلم تصلی، او میرے صحابی تو نماز نہیں پڑھی، لوٹ دوبارہ نماز پڑھ۔ پھر نماز پڑھ، انہیں پھر نماز پڑھی، پھر نماز پڑھن تو بعد پھر سلام عرض کیتا، میرے آقا نے جواب دیتا۔ پھر آقا فرماندے نے تو نماز نہیں پڑھی، حالانکہ انہیں رکوع بھی کیتا ہے، انہیں سجدہ بھی کیتا ہے، قیام بھی کیتا ہے، دعاواں بھی پڑھیاں۔ میرے نبی فرماندے نے تو نماز نہیں پڑھی، پھر نماز پڑھ۔ تیسری باری پھر انہیں نماز پڑھی تے جناب نماز تو فارغ ہویا، آقا نو سلام پیش کیتا، جان لگا ہے آقا نے دی سلام دا جواب دیتا ہے تے نال آقا فرماندے نے تو نماز نہیں پڑھی۔ صحابی آخر کہن لگا اللہ دے نبی جی مینوں تے ایہو جی پڑھنی آندی ہے، اس تو علاوہ مینوں نماز نہیں پڑھنے آندی۔ تے آقا فرماندے نے میرے صحابی جدوں بھی نماز پڑھنی ہے ٹھہر ٹھہر کے پڑھنی ہے، ٹھہر ٹھہر کے نماز جڑی ہے دے اندر جلدی نہیں ہونی چاہیے۔ اسی کسی افسر دے سامنے جانا ہوئے نا، اور یا کسی ٹیچر دے سامنے یا کسی چودھری دے سامنے جا کے سلام پیش کرنا ہوئے، کوئی جھٹ بہنا ہوئے تے دل کردا ہے چودھری صاحب کوئی 2 گھنٹے ساڈے نال بہ کے کوئی ٹائم دین، کوئی گلاں کریے، کوئی افسر جناب سانو دفتر کوئی گھنٹہ بٹھائی رکھے، دل کردا ہے 2 گھنٹے بیٹھے رہیے، 3 گھنٹے بیٹھے رہیے تے اٹھن نو دل نہیں کردا۔ لیکن جدوں چودھری کول جائیں، نمبردار کول جائیں، جناب کسی افسر کول جائیں، ایس پی کول جائیں تے 2 گھنٹے بہن نو دل کرے تے جدو مسجد اندر آئے نماز زور دی ہوئے 12 رکعتاں ہون 5 منٹ دے اندر جناب کھڑکا بندہ مارے تے یارے کادا انصاف ہے؟ 12 رکعتاں 5 منٹ یہ کوئی تک نہیں بنتا۔ جدوں نماز پڑھنی ہے میرے نبی نے کی فرمایا دوبارہ نماز پڑھ، تو پڑھی کوئی نہیں، کیوں؟ تیرا رکوع ٹھیک نہیں، الفاظ نے تیرا رکوع ٹھیک نہیں، تیرا سجدہ ٹھیک نہیں، تیرا قیام صحیح نہیں، تیرا قومہ ٹھیک نہیں، تیرا تشہد ٹھیک نہیں، تیری نماز اندر جلدی ہے، تیری نماز اندر ٹھہراؤ نہیں ہے، ٹھہر ٹھہر کے نماز پڑھنی ہے۔ تو میرے پیارے بھائیو نماز جڑا بندہ ٹھہر ٹھہر کے پڑھ دے او دی نماز قبول، جڑا بندہ ٹھہر ٹھہر کے نہیں پڑھ دا او دی نماز حدیث دے مطابق قبول نہیں جے ہوندی۔ تے جس بندے دی نماز اندر ٹھہراؤ نہیں، جس بندے دی نماز اندر اطمینان نہیں، جس بندے دی نماز اندر جلدی ہے او دی نماز اینو جہنم اندر لے جائے گی۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ آئیے نماز جڑا بندہ پڑھ دے لیکن پڑھن دے باوجود جہنم اندر جائے گا۔ تیسرے پوائنٹ تے ذرا غور فرمانا، تیسرا بندہ ہووے جڑا نماز پڑھ دے لیکن او دی نماز اندر ریاکاری ہے، ریاکاری واسطے نماز پڑھ دے۔ جی لوگ کہن بڑا نمازی ہے، بلے بلے بڑا نمازی ہے، کدے زور پڑھ دے، کدے عصر پڑھ دے، کدے عشاء، کدے مغرب، کدے فجر، جناب اشراقاں تہجد سب کچھ پڑھ دے۔ لوگاں دے ذہن اندر بات آ جائے یار بڑا نمازی ہے۔ اللہ تعالیٰ قرآن اندر فرما رہے ہیں فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماء، جنہاں دی نماز اندر ریاکاری ہے۔ ریاکاری واسطے جڑا بندہ نماز پڑھ دے اللہ تعالیٰ فرما رہے نے او بندہ جہنم اندر جائے گا۔ نبی پاک دا فرمان ہے من ظلا یرائی فقد اشرک، مستدرک حاکم دے اندر حدیث موجود ہے جڑا بندہ ریاکاری واسطے نماز پڑھ دے او شرک کر دے۔
تے فیصلہ قرآن دا بھی حدیث دا ہے، جیڑا مشرک ہے انہیں جنت جانا، انہیں جہنم اندر جانا ہے۔ میرے ویریو، میرے پیارے بھائیو، نماز پڑھنی ہے، ضرور پڑھنی ہے، لیکن ریاکاری نہیں ہونی چاہیے۔ اگر جے میری تیری نماز اندر ریاکاری آ گئی، پڑھ کے بھی جہنم اندر۔ آئیے چوتھی بات سنیے، چوتھی بات جیڑی بڑی اہم بات ہے، جیڑے لوگ نماز پڑھن گے، نماز پڑھن دے باوجود جہنم اندر کیڑے نمازی ہون گے، نمازاں پڑھ کے ٹکرا مار کے جناب اپنے پیشانیاں کسا کے، اس دے باوجود جہنم اندر۔ اللہ قرآن اندر فرما رہے ہیں، جڑا بندہ غفلت کر دے، سستی کر دے، وَإِذَا أَقَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَىٰ يُرَاءُونَ النَّاسَ، جڑے لوگ نماز پڑھ دینے، نماز اندر سستی کر دینے اور لوگاں نو دکھان واسطے پڑھ دینے، وَلَا يَذْكُرُونَ اللَّهَ إِلَّا قَلِيلًا، اپنی نماز اندر بہت تھوڑا ذکر کر دینے۔ اے نہیں کہ چاہیدہ تے ایسی سجدے اندر سبحان ربی الاعلیٰ بھی پڑھ دا، ٹھہر ٹھہر کے پڑھ دا، جناب رک رک کے پڑھ دا، اللہ دیاں تعریفاں کر رہے ہیں، سونیا ربا تو پاکے، سونیا ربا تو بلندے، سونیا ربا تیری شان بہت اعلیٰ، تیری شان بہت زیادہ، یعنی ٹھہر ٹھہر کے پڑھ دا، کتے پڑھ دا سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی، یعنی کہ اے دے اندر غفلت نہیں سی ہونی چاہیے، اللہ دا ذکر زیادہ ہوندا۔ اللہ فرما رہے نے جڑے بندے اپنی نماز اندر تھوڑا ذکر کر دینے، او سستی کر دینے، جڑے سستی کر دینے میری جہنم اندر جان گے۔ آئیے پنجویں بات، جڑے لوگ نماز پڑھ دینے نماز دے حوالے نال، پنجویں بات جے اگر میرے تواڈے اندر اے بات ہے، پھر مینوں تانوں اپنی خیر منانی چاہیے۔ نبی علیہ السلام نے فرمایا سب تو جڑا بڑا چور ہے نا وہ نمازی ہے، جڑا نماز دا چور ہے سب تو بڑا چور۔ ڈاکو نو بڑا چور نہیں آکھیا نبی پاک نے، جڑا مال چراندا ہے انہوں نبی پاک نے بڑا چور نہیں آکھیا، اور پھر جڑا بندہ کسے دا حق کھا جائے انہوں بڑا چور نہیں آکھیا، لیکن نبی پاک فرماندے نے اسوأ الناس سارقۃ الذی یسرق ومن صلاتی، نبی پاک فرماندے نے سب تو بڑا چور ہووے جیڑا پورا رکوع نہیں کردا، جیڑا پورا سجدہ نہیں کردا، سب تو بڑا چور ہووے کہ جیڑا نماز دا چور ہے، جیڑا نماز دا چور وہ سب تو بڑا چور۔ اور اسی طرح نبی علیہ السلام نے فرمایا ایک بندہ ہووے کہ جیڑا بندہ 40 سال بھی نماز پڑھدا رہے، 40 سال نماز پڑھن دے باوجود جہنم اندر جائے گا۔ صحابہ پریشان ہوئے، 40 سال نماز بھی پڑھی، ٹھنڈے پانیاں نال وضو بھی کیتا، پھر بھی جہنم اندر اے کیوں؟ نبی پاک فرماندے نے اس واسطے کہ نماز دا چور سی، صحیح رکوع نہیں سی کردا، صحیح سجدے نہیں سی کردا۔ اور نبی علیہ السلام نے فرمایا لو مات علی، جڑا بندہ ایہو جی نماز پڑھدا مر گیا جدا رکوع بھی ٹھیک نہیں، جدا سجدہ بھی ٹھیک نہیں، وہ میری ملت تے نہیں مرے گا، یعنی اسلام تے انہوں موت نہیں آئے گی، وہ مرے گا اسلام تو خارج ہو کے مرے گا۔
ہائے اللہ میری توبہ، یار گل تے بڑی سخت ہے لیکن میں بھی اصلاح کرنی ہے، تسی بھی اپنی اصلاح کرنی ہے۔ نماز پڑھنی ہے تے ٹھہر ٹھہر کے پڑھنی ہے۔ اور اسی طرح آخری بات ذرا توجہ نال سنو، نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ فحاشی کر دے، اریانی پسند کر دے، نماز بھی پڑھ دے لیکن اس دے باوجود موبائل دا غلط استعمال کر دے، نماز بھی پڑھ دے، چوری بھی کر دے، نماز بھی پڑھ دے، لوکاں دا حق بھی کھاندا ہے، نماز بھی پڑھ دے، جا کے پانی بھی چوری کر دے، نماز بھی پڑھ دے، کسے دی توڑی بھی چک دے، نماز بھی پڑھ دے، چھلیاں بھی چوری کر دے، نماز بھی پڑھ دے، جناب دا بھی لائی جاندے۔ اللہ تعالیٰ قرآن اندر فرما رہے ہیں جڑا ایسا نمازی ہے او دی نماز اس بندے نو جہنم اندر لے جائے گی۔ اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون۔ اللہ فرماندے نے میرے قرآن دی تلاوت کریا کرو، زیادہ تو زیادہ تلاوت کرو اور پھر نماز قائم کرو۔ نماز جیڑی ہے بندے نو برے کماں تو روک دیئے۔ نماز جدوں پڑھے گا جے اگر میری نماز اگر مینو برائیاں تو نہیں نہ روک رہی، میری نماز اگر میں نو غلط کاری تو نہیں روک دی، میری نماز قبول نہیں ہے، میری نماز میرے منہ تے وج رہی ہے، میری نماز میں نو جہنم اندر لے جائے گی۔ جے اگر نماز پڑھ کے جناب اے دن نیکی اندر اضافہ، او دا بھی پلا کردہ ہے، او دا بھی پلا کردہ ہے، لوگاں دا خیال کردہ ہے، ماڑیاں دا خیال کردہ ہے، ہر کسے دی عزت اے دے تو محفوظ، پھر سمجھ لو اے دی نماز قبول ہے۔ نبی علیہ السلام دے دور اندر بلکہ میرے نبی پاک نے فرمایا، صحابہ نو فرمایا، میرے صحابہ پہلیاں امتاں دے اندر ایک جیڑی بی بی سی نماز بھی پڑھ دی سی، ذرا توجہ نال سنیا جے، نماز بھی پڑھ دی سی، نماز بھی پڑھ دی سی، نفلی بھی پڑھ دی، فرضی بھی پڑھ دی، روزے بھی رکھ دی، نفلی بھی تے فرضی بھی، زکوٰۃ بھی دین دی، نفلی بھی تے فرضی بھی، سارے کام کر دی، اس دے باوجود جہنم اندر چلی گئی۔ نبی پاک نے فرمایا او میرے صحابیو پتہ کیوں نمازہ پڑھن دے باوجود او بی بی جہنم اندر کیوں گئی؟ اس واسطے کہ او دے جڑے گوانڈی او دے تو تنگ سن۔ جڑا بندہ نماز بھی پڑھے اگر گوانڈی تنگ نے سمجھ لو او دی نماز قبول نہیں ہو رہی۔ اگر نماز پڑھ دے او دے محلے دار اون دے تو تنگ نے سمجھ لو اے دی نماز قبول نہیں ہو رہی۔ نماز پڑھ دے لوگ او دے تو پریشان نے پھر اے دی نماز قبول نہیں ہو رہی۔ میرے بھائی نماز پڑھنی ہے، ضرور پڑھنی ہے، نبی پاک دے طریقہ دے مطابق پڑھنی ہے۔ 5 ویلے رب دی نماز پڑھ بندے شیطان بڑا ذہن اندر پائے گا یار نماز پڑھ کے بھی اگر ایک کچھ لبنا ہے تے پھر نہ پڑھیے کی ہویا؟ جے نماز پڑھ کے بھی جہنم اندر جانا ہے اس نالو نہ پڑھو چنگا ہے۔ اوے نماز پڑھنی بھی ہے جنت بھی جانا ہے۔ ایک نا شاگرد استاد جی کو گیا، جا کے انہیں استاداں نو ویکھیا، استاد نے جدو نماز پڑھی تے واہ دیر لائی تے شاگرد کہن لگا استاد جی تانوں ویکھ کے نا مینوں 2-3 گلاں میرے ذہن اندر آئیاں نے۔ ایک گل اے وے استاد جی جویں دی تہاڈی نماز ہے نا، تہاڈی نماز اندر خشوع ہے، خضوع ہے، میری نماز اویں دی نماز نہیں، لگدا ہے کہ میری جیڑی نماز قبول نہیں، کیونکہ تہاڈی نماز اندر خشوع، میری نماز اندر خشوع نہیں۔ تہاڈی نماز بڑی سونی نماز، میری نماز اوہو جی نماز نہیں۔
استاد جی کہن لگے نماز میں پڑھ رہا مینوں پتہ نہیں کنی دیر ہو گئی نماز پڑھن تو بعد مینوں ایک بات دا فکر لائق ہو جاندا ہے کہ نماز پڑھن تو بعد پتہ نہیں رب نے قبول کیتی ہے کہ نہیں۔ اگر رب نے نمازاں قبول نہ کیتیاں قیامت والے دن منہ تے وج گئیاں تے پھر کی بنے گا؟ استاد جی شاگرد کہن لگا میریاں پتہ نہیں قبول ہوئیاں نے کہ نہیں۔ استاد جی کہن لگے مینوں اس بات دی فکر ہے جے اگر نماز قبول نہ ہوئی تے منہ تے وج جانی ہے۔ یعنی کہ ویکھو نماز جدو پڑھنی ہے بعد اندر سوچنا ہے دعا کرنی ہے یا اللہ نماز پڑھ لیے قبول بھی فرما لی تے اللہ دے حکم نال جے اگر صحیح نماز اندر ٹھہراؤ ہے، نماز اندر ریاکاری نہیں ہے، نماز اندر خشوع خضوع ہے۔ مینوں یاد آئے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ میں بھی کہنا میری جویں دی نماز ہونی چاہیے یہ نماز نہیں ہے، شاید تہاڈیاں میرے تو بڑیاں اچھیاں نمازاں نے، لیکن جناب حسن مینوں یاد آئے رضی اللہ تعالیٰ عنہ نماز پڑھیے تے جناب مسجد اندر اگ لگ گئی۔ جدو مسجد نو اگ لگی ہے لوگاں نے شور پایا امام حسن جی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نو اگ لگ گئی ہے ذرا باہر آ جاؤ، لیکن حضرت امام حسن نے سنیا ہی نہیں۔ نماز تو جدو فارغ ہوئے ویکھیا ادھی مسجد جل چکی ہے، ادھی جڑی مسجد اگ نال سڑ گئی ہے۔ بعد اندر سلام پھیر کے آندے نے اوے کملیو مینوں بھی دس دینا سی کتے میں جے اگ دے اندر نہ سڑ جاندا کتے اس اگ مینوں نہ نقصان پہنچا دیندی۔ آندے نے امام جی تانوں اساں پتہ نہیں کنیاں آوازاں ماریاں نے۔ امام حسن فرماندے نے تسی آوازاں مار دے رہے ہو مینوں پتہ ہی نہیں چلیا۔ دعا کرو اللہ میری بھی یہو جی نماز بنائے تہاڈی بھی یہو جی نماز بنائے۔ مینوں یاد آئے جناب ثناء اللہ مرسری رحمت اللہ علیہ انہاں دے پیر تے جناب چمبل نکل آئی، ڈاکٹر صاحب نے کہا تہاڈے پیر دا آپریشن ہوئے گا، اے جڑا زخم کٹیا جائے گا پھر ورنہ اے جڑی چمبل اگے ود جائے گی زخم ود جائے گا۔ تے ڈاکٹر صاحب کہن لگے اے ورنہ تانوں درد ہوئے گی ٹیکا نشے دا لگا دینے آم۔ اے آندے نے نشے دا ٹیکا میں نہیں لگوانا کیونکہ اللہ نے نشہ آور چیز نو حرام قرار دیتا ہے لہذا میں نشہ نہیں لگوانا۔ اے آندے نے پھر تانوں درد ہوئے گی، آندے نے جے اگر درد ہوئے گی ٹھہر جاؤ میں وضو کر داں 2 نفل پڑھ داں جدو میں نماز نیت لواں نماز دے اندر چلا جاں نماز میں شروع کر لواں تسی انج کرے آجے میرا آپریشن کر دے آجے۔ اے جناب مولانا صاحب نے نماز نیتی ہے ڈاکٹر صاحب نے آپریشن شروع کر دیتا جدو سلام پھیریے فرماندے نے یار میرے پیر دا آپریشن کیوں نہیں کیتا؟ فرماندے نے حضرت جی ڈاکٹر صاحب کہن لگے تہاڈا آپریشن تے پہلی رکعت اندر ہی ہو گیا سی۔ آندے نے اللہ دی قسمیں مینوں پتہ ہی نہیں چلیا کدوں میرا آپریشن ہویا ہے۔ دعا کرو اللہ میری نماز بھی یہو جی بنا دے تے تہاڈی بھی یہو جی بنا دے۔ 5 ویلے رب دی نماز پڑھ بندے آ شیطان آکھے لگ کے نا جاویں سولی ٹنگیا خشوع تے خضوع نال جو نماز ادا دے خشوع تے خضوع نال جو نماز نے ادا دے رب دے جناب وچوں مرتبے نے پاو دے۔ اوے خشوع تے خضوع نال جو نماز نے ادا دے رب دی جناب وچوں مرتبے نے پاو دے سلامتی نال دنیا چوں لنگیا جا 5 ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آکھے لگ کے نام جاویں سولی ٹنگ
ڈنگیا رو رو سونی نماز پڑھ تو رو رو سونی نماز پڑھ تو سجدے رکوع وچ خوب ڈر تو رو رو سونی نماز پڑھ تو سجدے رکوع وچ خوب ڈر تو شیطانی ڈنگ نال نہ جاویں ڈنگیا پنج ویلے رب دی نماز پڑھ بندیا شیطان آکھے لگ کے نہ جاویں سولی ٹنگیا والذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ انا لا نضیع اجر المصلحین وآخر دعوانا ان الحمد للہ